یاد رکھو میاں تے بیوی دا آپس دا پیار ہونا اے نبی پاک دی سنت ہے۔ میں تو مٹھی جی حدیث سناواں، ایک دن نا اما عائشہ صدیقہ تے نبی پاک کٹھے بیٹھے۔ نبیل صاحب تسی توجہ نہ سننی میری گل سن، تسی بیٹھ جو، بیٹھ جو میری جان، بیٹھ جو، بہت شاباش۔ ایک دن اما عائشہ صدیقہ نبی پاک نو پوچھ دی نے یا رسول اللہ اے ذرا دسیا جے تانوں میرے نال کنا کو پیار ہے؟ بیوی نو بڑا شوق ہوندا ہے کہ اپنے شوہر کو پوچھن دا کہ تانوں میرے نال کنا پیار ہے، اے او دا حق بھی ہے۔ عورت ہمیشہ محبت دا اظہار چاہتی ہے اور بار بار چاہتی ہے، مگر آج چونکہ نوجوانہ دی تربیت اسلامی نہ حج کریں نا انہوں نے طریقہ نہیں آندا کہ اسی کس طرح دسیے۔ اما عائشہ صدیقہ نبی پاک نو پوچھ رہی ہیں کہ یا رسول اللہ تانوں میرے نال کنا کو پیار ہے؟ جگ کرے نبی نال پیار، رب کرے نبی نال پیار، تو نبی نو پوچھ دیا تانوں میرے نال کنا پیار ہے؟ اے میرے وال ویکھیا جے نبی پاک نے نا اے دسن دا طریقہ دیکھو سرکار دا، اس طرح کر کے اپنی کملی دا کونا پکڑیا تے اے اس طرح کر کے نا نبی پاک نے گرا لگائی، گیرا لگا کے تے زور نہ پیچ کے نہ نبی پاک فرما دے عائشہ مینوں تیرے نال اینا پیار ہے۔ اس دن تو بعد جدو کدے کدے اما عائشہ صدیقہ تے حضور نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ نے پوچھنا یا رسول اللہ او گنڈ دا کی حال ہے؟ تے سرکار نے فرمانا عائشہ اوویں پکی ہے، آج میرے نبی دا کردار ہے۔